پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ ریاست جموں کشمیر دنیا دا او بدنصیب خطہ ہے جتھے غاصب بھارتی فوج سن ظلم و بربریت اور فرعونیت دی تمام حداں کو پار کر دیتا ہے۔ تقریباً 10 لاکھ ہندوستانی فوجیاں دی موجودگی وچ کشمیر دنیا دا سب تھی بڑا عسکری زون بن گیا ہے۔ قتل و غارت گری، گرفتاریاں، تشدد، کاراں دی بربادی اور عزتاں دی پامالی اتھے ہر تڑے دا معمول ہے۔ مودی دی زیر قیادت بھارتی ہندو انتہا پسند حکومت سن کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی تھی بعد اپنے جابرانہ ہتھ کنڈیاں کو مزید تیز کر دیتا ہے۔ علاقائی اور بین الاقوامی ذرائع ابلاغ سن اپنی رپورٹاں وچ ہندوستانی فوجیاں دی طرفوں کشمیر وچ بڑے پیمانے اتے انسانی حقوق دی خلاف ورزیاں کو دستاویزی شکل دیتی ہے۔ بھارت کشمیریوں کو انہاں دے ناقابل تنسیق حق کی خود ارادیت دے مطالبے دی سزا دے رہا ہے تاکہ ریاست جموں کشمیر دے عوام خوف زدہ ہو کے اپنے حق تھی دستبردار ہو جلن۔ لیکن کشمیر دی صورتحال تے ڈونگی نظر رکھنا والے تجزیہ نگاراں دا آخنا ہے کہ اے بھارت دی ایک لا حاصل مشق جس وچ اس کو رسوائی تھی سوا کچھ بھی حاصل نہ ہو سی، کیونکہ کشمیری عوام شعوری طور تے اپنے مشن دے نال وابستہ ہیں۔ بھارت دے ظلم و بربریت سن جتھے کشمیری عوام کو اپنے مشن نال وابستگی وچ وعدہ کیتا ہے اتھے بھارت دے تئیں انہاں دی نفرت وچ بھی اضافہ ہویا ہے۔ اس دے نال کشمیری حریت پسند عوام دے دلاں وچ انتقامی جذبہ پروان چڑھیا ہے۔ یہی وجہ ہے کہ ہر پیر و جوان بھارت دے خلاف برسرے پیکار ہے۔ اس گل دا ثبوت ملتا ہے کہ تعدیبی حربے، ہتھ کنڈے، قید و بندی صحبتاں آزادی پسنداں دے رستے دی رکاوٹ نہیں بن سکتیاں۔ بھارتی مکار سامراج کو چاہیے ہے کہ وہ حقائق دا ادراک کردے ہویاں وعدیاں دے مطابق کشمیری عوام کو انہاں دا حق فراہم کرے۔